یار جدوں حضرت سکینہ ویندیاں ہون گیاں او میرے باپ دا سر کٹیا لیدا پیا ہویا ہے تے اے میرے باپ دا تاڑ کٹیا لیدا پیا ہویا ہے کیسا منظر ہونا ہے کربلا دا اللہ اکبر مگر میں قربان جاواں حضرت حسین رضی اللہ عنہ دی سیرت تمہیں صدقے جاواں پیغام صبر دائی دیتا ہے درس صبر دائی دیتا ہے بخاری شریف اندر لکھیا ہے جدوں آپ دا سر مبارک لے کے کوفے دے گورنر ہاؤس دے اندر آگے کہ عبید اللہ ابن زیاد بیمان جڑا ہے نا انہیں آپ اندر چھڑی ہے تے انہیں حضرت حسین دے ہوٹاں تے چھڑی ماری ہے تے حضرت انس بن مالک رضی اللہ عنہ کھڑے ہو گئے اوے ظالمہ خیا کر حسین دے ہوٹاں تے چھڑیاں نہ مار تینوں پتہ نہیں انہاں ہوٹاں نو میرے آقا چوسیا کر دے سن انہاں آندے نے لوگوں میرا دل کہندا ہے او سب نالے ڈنگ ماردا ہوئے گا تے نالے کہندا ہونا ہے ظالمہ تو سی میرے حسین دے ہوٹاں تے چھڑیاں ماردا اج نبی پاک علیہ السلام دے نواسے نو شہید کیتا گیا آپ دے 71 عزیز ساتھیاں نو شہید کر دیتا گیا بھتیجے بھی شہید ہوئے پہنے تے بھانجے بھی شہید ہوئے پہنے اللہ اکبر سکے پتراں دے لاشے بھی سامنے میرے حسین رضی اللہ تعالی اتنا استقامت دا پہاڑ ہے ایڈا صبر دا پہاڑ ہے حضرت حسین رضی اللہ تعالی پھر بھی گھر والیاں نو نصیحتاں کیتیاں جا رہی نے نہیں میری بہناں نہیں میری اہلیہ میرے گھر والے ہو اگر مینوں ایتھے ذبح کر دیتا جائے تے تسی اللہ اکبر پردہ ضائع نہیں کرنا تسی پٹنا کٹنا نہیں ہے تسی شریعت دی خلاف ورزی نہیں کرنی واہ حسین میں تیرے صبراں تو میں تیری استقامت تو ہی قربان جاواں اللہ اکبر یارو منظر دے سامنے لے کے آنا 51 والیا اردا گرد نو آن والیا اے پچھلے دناں دے اندر ثواب دے دریا دے اندر انج کر کے 18 بندے ایک جگہ تے موبائل تے سیلفیاں بناندے پے سن عورتاں بچے مرد اللہ اکبر تے اچانک دریا در لایا تے لوکاں نے ویکھیا اسی جدوں وی او ویڈیو فیس بک تے ویکھنے تے دل کمبن لگ جاندا ہے ایک ایک کر کے بندے دے ہاتھ چھٹدے پے نے تے ایک ایک بندہ دریا دی نظر پہ آندا ہے چھوٹے چھوٹے بچے پانی وچ رڑدے پے نے تے یار اکھاں نال ویڈیو ویکھ کے ساڈے دل نوں کو جون لگ پیندا یار اے کی ہو گیا ہے اللہ اکبر چھوٹے چھوٹے بچے دریا دی نظر ہو گئے نے بیبیاں دریا دی نظر ہو گئیاں نے یار دل کمبن لگ پیندا ہے اللہ نہ کرے کسے گھر دے اندر 5 میتاں کٹھیاں آ جاون نا تے قیامت دا منظر آن لگ پیندا ہے کدی اس منظر تے بھی غور کریا کر ایک ایک کر کے میرے نبی دے خاندان دے ایک ایک فرد نو شہید کیتا جا رہا ہے کتے انہوں محمد نو شہید کر دیتا گیا ہے کتے ابو بکر تے عمر حضرت حسین دے بیٹیاں نو شہید کر دیتا گیا ہے کدی حضرت قاسم نو شہید کر دیتا گیا ہے اللہ اکبر دیگر نبی پاک علیہ السلام دے گھر والے 71 لاشیں میرے حسین دے آسے پاسے پہنے تے میرا حسین پھر بھی میدان دے اندر کھڑا ہے حق نو لے کے کھڑا ہے اللہ اکبر تے پورے صبر تے استقامت دے نال کھڑا ہے یار جاننا ہے نا کربلا دے میدان اندر حضرت حسین رضی اللہ عنہ دی چھوٹی جی بیٹی سکینہ بھی نال ہے اے تیاں تے باپ دے سینے تے سون دیاں عادی ہوندیاں نے بیٹیاں تے اپنے باپ دے ہاتھ پھڑ کے ٹرن دیاں عادی ہوندیاں نے باپ دے کمبے تے سیراں کرن دیاں عادی ہوندیاں نے یار جدوں حضرت سکینہ ویندیاں ہون گیاں او میرے باپ دا سر کٹیا لیدا پیا ہویا ہے تے اے میرے باپ دا تاڑ کٹیا لیدا پیا ہویا ہے کیسا منظر ہونا ہے کربلا دا اللہ اکبر مگر میں قربان جاواں حضرت حسین رضی اللہ عنہ دی سیرت تمہیں صدقے جاواں پیغام صبر دائی دیتا ہے درس صبر دائی دیتا ہے بخاری شریف اندر لکھیا ہے جدوں آپ دا سر مبارک لے کے کوفے دے گورنر ہاؤس دے اندر آگے کہ عبید اللہ ابن زیاد بیمان جڑا ہے نا انہیں آپ اندر چھڑی ہے تے انہیں حضرت حسین دے ہوٹاں تے چھڑی ماری ہے تے حضرت انس بن مالک رضی اللہ عنہ کھڑے ہو گئے اوے ظالمہ خیا کر حسین دے ہوٹاں تے چھڑیاں نہ مار تینوں پتہ نہیں انہاں ہوٹاں نو میرے آقا چوسیا کر دے سن انہاں ہوٹاں تے میرے آقا پیار کریا کر دے سن حیا کر شرم کر نبی پاک دے نواسے نال انج نہ کر اللہ اکبر لوگو اس عبید اللہ ابن زیاد نے ظلم کرایا میرے حسین تے آپ دی توہین کیتی ہے تے پھر انجام پتہ ہے کی بنیا ہے اللہ اکبر حضرات محترم راوی بیان کردا ہے اس دن ایک بندہ دوڑدا ایک محلے دے اندر آیا کہندا لوکو پتہ لگیا جے فاسق دا پتر فاسق ماریا گیا استغفر اللہ حضرت علی رضی اللہ عنہ دی توہین کیتی حضرت حسین رضی اللہ تعالی عنہ خود بھی توہین کیتی اللہ اکبر ویر جی
راوی بیان کردا ہے انج گلاں کردیاں سمان تو جویں تارا ٹٹ پیندا ہے جویں بجلی گر پیندی ہے ایدیاں اکھاں تے دو روشنیاں پیاں نے اے بندہ اکھاں تو انا ہو گیا ہے حسنین دی عداوت برباد کر دیندی جے حسنین دا بغض بڑا پیڑا انجام جے حسنین نال بغض نہیں رکھنا جامع ترمذی وچ لکھیا ہویا ہے اس عبید اللہ ابن زیاد بے ایمان نو جدوں ماریا گیا نا ایدی میت نو لے آ کے ایدی لاش نو لے آ کے کوفے دے بازار وچ رکھ دیتا گیا لوگاں دی بھیڑ لگ گئی لوگ کہندے نے یار ویکھو ایندا انجام اچانک لوگ کہندے ہٹ جو پیچھے ہو جو پیچھے ہو جا آ گیا کی آیا ایک اژدہا آیا ایک سپ آیا آ کے دی آستین وچ داخل ہو گیا اللہ اکبر چھاتی تے چڑھ کے بیٹھ گیا تے کدی دے ہونٹاں تے ڈنگ ماردا ہے کدی دیاں اکھاں تے ڈنگ ماردا ہے کدی دی چھاتی تے ڈنگ ماردا ہے میری جماعت دے بہت بڑے عالم دین مولانا تفصیل احمد زیغم صاحب حفظہ اللہ انہاں کتاب لکھی ہے ہمیں حسین سے محبت کیوں ہے اس کتاب دے اندر لکھ دینے آمدے نے لوگوں میرا دل کہندا ہے او سب نالے ڈنگ ماردا ہوئے گا تے نالے کہندا ہونا ہے ظالمہ تو سی میرے حسین دی ہوٹاں تے چھڑیاں ماردا اج لعنت بھیجنا میں تیری شکل تے تو دنیا تے آخرت تے ذلیل ہویا ڈنگ ماردا پیا اے سب نصر حضرت حسین نال جنہ ظلم کیتا ہے اے نام دا انجام انجدہ ہی ہونا ہے سیدہ امی سلمہ رضی اللہ تعالیٰ فرماندیاں نے اللہ نازل لینا دیاں قبرہ جہنم دی آگنر پار دے جنہ کربلا اندر میرے حسین تے ظلم کیتا ہے تے ساڑھا بھی بیان سن لو مسلک اہل حدیث دی بھی گال نوٹ کر کے لے جو میں اپنا موقف تے اپنی جماعت تے اپنے مسلک دا موقف بیان پہ کرنا وا لوگو اللہ دی قسم چوک کے کہنا وا جنہ حضرت حسین رضی اللہ عنہ شہید کیتا ہے جنہ حضرت حسین دی شہادت دا حکم دیتا ہے جنہ حضرت حسین دی شہادت دی اندر کسی طرح بھی سپ آیا ہے جڑی آپ دی شہادت دا سن کے خوش ہو گئے نے اے سارے لامتی نے اے سارے جہنمی نے اے جہنم دے کتے نے انہاں تے اللہ دی بھی لعنت ہے اللہ دے فرشتیاں دی بھی لعنت ہے اللہ دے نبیاں دی بھی لعنت ہے والناس اجمعین انہاں تے ہر چیز دی لعنت ہے دنیا چ بھی ذلیل ہوئے تے انشاءاللہ آخرت چ بھی ذلیل ہوئے گی ذلیل ہونگے اور ساڑھا جینا جناب حسین نال ساڑھا مرنا جناب حسین نال ساڑھا پیار نبی پاک دے نواسے ساڑھی الفت نبی پاک دے نواسے ساڑھی محبت نبی پاک دے نواسے ساڑھی عقیدت نبی پاک دے نواسے اور ساڑھی جان نبی پاک دے نواسے نے ساڑھا ایمان نبی پاک دے نواسے نے ساڑھا موقف نوٹ کر لو میں جاندیاں پیغام دیواں تے گل مقاماں بولا کہ جو شہید کروائے برباد ہے حسین زندہ باد ہے حسین زندہ باد ہے میرے نال ذرا محبت نال پیار نال تسی کہنا زندہ باد لوکاں نو پتہ لگے حسین دے منن والے بیٹھے اچھی کہو ذرا سبحان اللہ بولا کہ جو شہید کروائے برباد ہے حسین زندہ باد ہے حسین زندہ باد ہے حسین زندہ باد ہے حسین زندہ باد ہے وہ خون ہے رسول کا تو بیٹا ہے بطول کا نہیں کوئی جواب علی کے گلستان کے پھول کا نہیں کوئی جواب علی کے گلستان کے پھول کا دشمن رسول کو حسین سے اناد ہے حسین زندہ باد ہے حسین زندہ باد ہے وہ کل بھی زندہ باد تھا وہ اب بھی زندہ باد ہے حسین زندہ باد ہے حسین زندہ باد ہے حسین وہ جوان ہے جو قاری قرآن ہے صحابی رسول ہے نبی کا خاندان ہے صحابی رسول ہے نبی کا خاندان ہے صدیق عمر کا لاڈلا صدیق عمر کا لاڈلا زمانے بھر کو یاد ہے حسین زندہ باد ہے حسین زندہ باد ہے حسین زندہ باد ہے حسین زندہ باد ہے حسین حق کی گفتگو حسین سچ کی گفتگو حسین حق کی جستجو حسین تیرا تذکرہ نگر نگر کے 400 حسین تیرا تذکرہ نگر نگر کے 400
پیار آپ کا میری ایمانی جائیداد ہے حسین زندہ باد ہے حسین زندہ باد ہے غلط فہمی دور اڑ جانی چاہیے تو آڈی حسین زندہ باد ہے حسین زندہ باد ہے میرا پیار نوٹ کر لو حسین نور عین ہے ہمارے دل کا چین ہے حسین پر میں کیا لکھوں حسین بس حسین ہے حسین پر میں کیا لکھوں حسین بس حسین ہے حسینی ہوں حسینیت سے دل میرا آباد ہے حسینی ہوں حسینیت سے دل میرا آباد ہے حسین زندہ باد ہے حسین زندہ باد ہے حسین زندہ باد ہے حسین زندہ باد ہے اللہ فرماتے ہیں انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اسی بھائی صحابہ نال بھی پیار کرنے ہیں تے اہل بیت نال بھی کوئی بندہ صدیق دی صداقت تے شک کرے گا پھر اسی صدیقی بن کے آواں گے انشاءاللہ کوئی فاروق اعظم دی عدالت تے شک کرے گا اسی فاروقی بن کے آواں گے کوئی حضرت عثمان دے عیاب تے شک کرے گا پھر اسی عثمانی بن کے آواں گے کوئی حیدر قرار دی شجاعت تے شک کرے گا اسی حیدری اور علوی بن کے آواں گے تے کوئی بندہ حضرت حسین تے شک کرے گا پھر اسی حسینی بن کے آواں گے انشاءاللہ ساڈا سارے نال پیار ہے سارے نال محبت ہے